آمین۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد و صحابی سیدنا محمد مبارک و سلیم علیہ۔ اللہ کریم تیری پاک و بلند بارگاہ کے اندر نماز عشاء تو لے کے ہون تک رات کا کافی عرصہ کافی وقت گزر چکی ہے۔ تیرے پیاریاں دا، تیرے محبوبہ دا، تیرے نبی دی آل اولاد دا، صحابہ کرام رضوان اللہ اجمعین دا بدوہا جو مکڑے والے دا ذکر خیر کیتا ہے میرے مالک قبول اور منظور فرما۔ نبی کریم دے وسیلہ جمیلہ دلال 1,24,000 کموں پیش انبیاء کرام پیش کرنے قبول فرما۔ جتنے نبی کریم علیہ السلام دے صحابہ اکرام رضوان اللہ اجمعین، نبی دی آل اولاد تابعین تبع تابعین، آئمہ مجتہدین، محدثین، مفکرین، مفسرین، مفتیان اعظام، پیر فقیر، جتنے بھی سلاسل بزرگ دنیا تو پردہ کر کے سب پیش کرنے قبول فرما۔ حاضرین محفل جننے بزرگ بڑے چھوٹے اللہ تشریف لے کے آئے نے، علماء، نعت خان، نقیب محفل، جتنے بھی اسی تیرے کاروچ با برکت کاروچ حاضران، اللہ ساڑھا کوئی مسلمان قائم پرا بچہ دنیا تو جا چکے ہیں، خودی کامل بخشش و مغفرت فرما۔ میرا خصوص یا اللہ اہل خانہ دے جو رشتہ دار عزیز و اقربا دنیا تو جا چکے ہیں، اللہ انہوں نے کامل بخشش فرما۔ نبی کریم کا ذکر خیر ہے میرے مالک، اپنے محبوب دی واللہ ظلف دا صدقہ اس مہینے دی با برکت ہون دا صدقہ، اللہ اہل خانہ دے واسطے اس محفل دے باعث برکت بنا، باعث رحمت بنا۔ اللہ اپنے محبوب دی پاک عبادت دا صدقہ جو سرکار کثرت نال اس مہینے وچ عبادت کر دے رہے، اس عبادت دا صدقہ میرے اللہ اس بچے محمد شعبان نو اللہ نبی پاک دے نقشے قدم دے چلن دی توفیق عطا فرمائے، اس بچے نو اپنے ولیاں دے نقشے قدم دے چلن دی توفیق عطا فرما، نیک صلحاء نیک برگزیدہ بندیاں دے نقشے قدم دے چلن دی توفیق عطا فرما۔ جتے انہیں علماء آئے نے بندہ ان چیز دعا کر دیا علماء سمیر یا اللہ نبی پاک دے غلام آمین کہن دے نے، اللہ تو سارے سب دے بچے دی خیر فرما۔ اللہ جنہ دے بچے ہیں میرے مالک اور بچیاں قرآن دے حافظ بنا، قرآن دا قاری بنا، اللہ با عمل بچے بنا دے میرے مالک۔ اپنے محبوب دا صدقہ بھائی انہوں نے صغیر صاحب انہوں نے اپنے بچے دی خوشی میں محفل کرائی، اللہ جڑے بے اولاد نے نبی پاک دے پاک ذکر دا صدقہ انہوں نے اولاد نرینہ عطا فرما۔ اللہ جدو انہوں نے اولاد ہمیں پھر وہ بھی خوشی میں سرکار دا ذکر کراؤ، اللہ اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ سن صبر اللہ مکہ دے مدینے دی حاضر نصیب فرما، نیک بہترین انسان بنانے توفیق عطا فرما، اپنی زبان اپنے ہاتھ دی وجہ نہ دوسرے مسلمان محفوظ رکھنے توفیق عطا فرما، اپنے قول فعل دا اللہ تضاد ختم فرما، ساڑھے سارے نور سینیاں نو پاک فرما دے، حسد کینے بغض عذاب دا خاتمہ فرما دے، اللہ تاجدار ختم نبوت عزت پہر دے توفیق عطا فرما۔ ساڑھا مال ساڑھی اولاداں ساڑھا وطن ساڑھا ہر چیز دا مالک و مختار کملی والے نے، اللہ تو نبی عزت زندگی دے آخری ساتھ کا پہرہ دینے توفیق عطا فرما، اپنے نبی نال وفا دی توفیق عطا فرما۔ جس نبی دا صدقہ رمضان ملیا، جس نبی دا صدقہ قرآن ملیا، اللہ مقدی گال مکائیے جس نبی دا صدقہ تو رحمان ملیا، اس نبی دی عزت پہرہ دینے توفیق عطا فرما۔ غازی ملک ممتاز حسین قادری رحمت اللہ علیہ دے ذات کروڑا رحمت دا نزول فرما، آپ دے مشن و جاری ساری رکھتی توفیق عطا فرما۔ جتنے سارے صلحاء یا اللہ مجاہدین ختم نبوت دنیا تو تشریف لے گئے نے، یا اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ تو لے کے اللہ ہوں تک جتنے ختم نبوت دے پہلے دار دنیا تو تشریف لے گئے، اللہ تو سب دے نظارت کروڑا رحمت دا نزول فرما، نیک ولیاں دا صدقہ اس محفل کو قبول فرما، اہل خانہ واسے باعث برکت بنا، حاضرین محفل واسے باعث برکت بنا۔ اللہ جو دنیا تو جاندے ہوئیے اکھاں وچ نبی پاک دا جلوہ ہوئے، زبانہ تے ساڈو کلمہ حضور دا جاری فرمائی، سانو بد عقیدگی تو بچائی، ساڈے نسلاں نو رافضیت تو خارجیت تو بچائی، سانو مسلک کے حقہ اہل سنت و جماعت جڑا عطا کیتا ہے، اسی مسلک تے زندگی دے اسی مسلک تے موت عطا فرمائی۔ میرے مسلک دے عظیم علماء دا سایہ تبیر اہل سنت سے ارتقائی مدائی فرما۔ قاری عاشق صاحب یا اللہ قاری صاحب جنہا خطاب فرمایا پہلے، اس تو پہلے قبلہ قاری صاحب جنہا خطاب فرمایا، پروردگار عالم خطاب ہے کسی پر 4 خطاب ہو گئے نے، تیرے نبی دا ذکر ودے ہے، تیرے نبی دا ذکر سن کے سامعین نے اللہ محبت اظہار کیتا ہے، اللہ علماء دا
آنا سرکار کا ذکر کرنا سرکار کا ذکر انہاں عوام کو سناونا قبول کر کے انہاں دے علم و عمل جزافہ فرما اللہ مسلک علماء اہل سنت و جماعت ان کی اتفاق اتحاد دولت والا مال فرما نظر بند محفوظ فرما عوام اہل سنت کا خیر فرما اللہ سارے چھوٹے چھوٹے بچیاں نو تاجدار ختم نبوت عزت پہرا دین دی توفیق عطا فرما جڑیاں میری ماما بہناں نے اللہ پردے وچ رہ کے تیرے نبی دا ذکر سنے ہیں اللہ تو نہ میری ماما بہناں نو بھی اللہ تندرستی عطا فرما رمضان شریف آؤندے سانو خوب نیکیاں کماؤن دی توفیق عطا کری اللہ سانو اپنے معبود دا صدقہ اچھا مسلمان بن کے رمضان شریف دا قدر کرن دی توفیق عطا فرمائی اچھا شہری بنن دی توفیق عطا فرما اچھا پاکستانی بنن دی توفیق عطا فرما اچھا مسلمان تے اچھا انسان بنن دی توفیق عطا فرما سڑا خاتمہ ایمان پہ فرمائی آخری وقت ایک کلمہ سڑکے زبانہ تے جاری فرمائی اشہدو اللہ الہ الا اللہ و اشہدو ان محمدن عبدہ و رسولہ برحمتک یا